بوتل تے بیٹھا، لٹھے دا کپڑا آکھیا سو کدن دا۔ تے بھوئیوں دیندا ہی نہیں پیا، لا کے مر گیا تھاں، بھج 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 تے پتہ نہیں کے بنیا کھلوتا سوں، کاشا ہے سوں یا نہیں سوں، پتہ نہیں کے بنیا کھلوتا سوں۔ السلام علیکم راکھڑ صاحب، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، خیر مہراں دی ہے؟ ہور کی حال ہے؟ کدے؟ اے بڑا اک منٹ آ، 2 منٹ ٹکی تاں کھاون دے۔ اے کتنے دی ہے بھائیا ٹکی؟ کھلو میاں، تینوں میں دسینا ریٹ۔ او بھائیا، اے ٹکی تے ڈاڈھی نہیں بھائی، کتنے دی ہے بھائیا؟ میاں، اینوں ہتھ لا لے، اے چال آ تے باقی دا ریٹ نہ پچھ، توں نکلن والی گل کر۔ میں بندہ نہیں تینوں معلوم ہوندا؟ تینوں معلوم ہی نہیں ہوندا پیا بندے۔ یار، جے اللہ دے بندے۔ خیر ہے۔ پچھے توں بغیر ہی ہتھ لا لے۔ بھائی، کی ہویا؟ ٹکی میں چال۔ اللہ دے بندے، ہتھ لا ہی لیا تے کی ہو گیا؟ یار، دکانداری ہے، ایتھے بندہ پہلے آ کے پچھدا ہے، شاید تاں چاہندا ہے۔ دکاندار۔ مطلب ایہہ تے نہیں پئی لگا ہے تے کاں چا لیندے نا کے جی۔ تینوں کاں معلوم ہوندا، بادشاہ؟ میں تاں وڈیرا انہاں دا معلوم ہوندا۔ میں اللہ دے بندیا، ایہدے نال وی کوڑا توں میں ٹکی چا۔ او یار، کوڑے دی گل نہیں، دکانداری دی گل ہوندی پئی، بندہ پچھدا ہے شاید میں خلق ہی شوا۔ او یار، جیہڑے تیرے ذہن وچ وہم ہے نا، ایہہ او نہیں۔ اللہ دے بندے، جیہڑے توں آکھے چا۔ یار، میں تے پہلی واری ڈٹھا، میں تے انہاں اج معلوم ہوندا۔ ارے نہیں۔ میں کتنی واری ٹکیاں چوری چائیاں لگے۔ میں کہنا سر، میں وے رکھ کے اندر ونجنا تے ہٹ کے میں ایہہ کر۔ او یار، ایہہ تینوں کاں دا بچہ معلوم ہوندا، بادشاہ۔ میں تینوں موقع تے پھڑ لیا جی۔ موقع تے پھڑ لیا۔ موقع تے مینوں اگے پتہ، تساں موقع تے نہ پیندے ہوئے۔ ثبوت ہے۔ تیرے جو ہر پاسے اولامے نیں، توں پیسے نال شے کیوں نہیں لے؟ اللہ دے بندے، میں پیسے بھرے ہی کدی نہیں۔ بھرے کدی نہیں بھائی، توں اتھے دا اتھے دا نہ۔ میں تاں گھروں بھکھا منا دکاناں توں کھا پی کے بھگ گیا۔ دکاناں توں کھا پی۔ صحت تے مڑی نہیں اتر آئی ہے۔ اللہ دے بندے، جیہڑے پیسے لے لا تے ہور توں ایہدے نال چھوڑ اس دا۔ ہن میں پیک کر دیواں؟ پیک کی کرنی ہے؟ یار، میں انجے کھا لینا، پیک کی آلو رولا، توں چھوڑ پراں، پیسے نوں موڑ آپے کر لیساں۔ کر لیساں تیرے، ہن میری اگلی گل سن، سارے بندے توں اولامہ دے ویندا۔ چکلا نہ مار، گھوڑا نہ بن۔ گھوڑا نہ بن۔ اگے تے فوجن کپڑے لاہ دے۔ کپڑے چا لگا، ترے دیہاڑے ہو گئے، لٹھے دا کپڑا لاہ دینا، لٹھے دا کپڑا۔ طبیعت اے لٹھے پاون والی۔ گھوڑا۔ او توں مار تے بوری دے کپڑے سوا۔ بوری دے کپڑے سوا۔ چھوڑ، اگے دفع ہو۔ ہاں، لڑا آرام نال گل۔ ہاں، جا، جا، تماشا۔ میں نوں دائیں باہیں کے رکھیا کر، ایتھے نہ آوے پیا۔ رنگ نہیں۔ اگے دفع ہو پراں۔ میں بابا لٹھا لاہ کے جانا، میں نہیں۔ پا لینا ہے، پا لینا ہے۔ پا لینا میں۔ ایدوں ویکھ۔ کی ہویا؟ انا۔ ایہہ دکان بند ہے۔ دکان ہن اپنے مقدر جو، اج میں بالکل تینوں کپڑے لے کے دیواں گا۔ میں اج دکان دے ہیٹھ ہی وڑ جاونا ہے۔ کدے ہیٹھ وڑ؟ میں اتاں شٹر کر کے وڑ جاونا ہے میں۔ او نہیں بلا، تالا لگا کھڑا، تالا۔ او نہیں، او تالے شالے میں نہیں جاندا، میں وڑ کے شے چا لئی۔ ٹھیک ہے صاحب، دو دینہہ ٹھہر جا۔ اچھا۔ ہن تے لاہ دیساں۔ اچھا، نہیں، نہیں، میں باہو نہیں ہوں کھلوندا، میں تاں لے کے جاونا، تاں تینوں اج چھڈیاں۔ او تیرا مقابلہ ہوئے، دکان بند پئی ہے۔ تیرا میں، 3 مہینے ہو گئے، مینوں توں ٹھگی مار مار کے اج لاہ دینا، دمی لاہ دینا۔ توں مینوں خراب کر کے رکھ دتا، میں لنڈے دے کپڑے پائی ودا، تینوں شرم نہیں آندا؟ طبیعت تیری جیہڑی ہے، توں لنڈے دے پایا کر۔ بے وقوف جان ہووے، توں میرے نال وعدے کری کیتی رکھنا۔ آ کالا بلا، اے بند نہیں، اے نصیر کلاتھے کو بند نہیں پیا۔ تے اونوں سد جیہڑا دکاندار ہے۔ کیہڑا دکاندار؟ اے ٹائم نال دکان بند کر کے، اونوں پتہ نہ کوئی۔ یار، میں تیرے کول پیسے دیونا، نہیں لاہ دیندا، گل ختم۔ میں تو لاہ کے دیونا میں۔ میں نہیں لاہ دیندا، گل ختم۔ ٹائم نال دکان بند کر کے باقی اونوں کوئی نہیں پتہ پیا جو لٹھا دے۔ پاونے کیہڑے؟ لٹھا، لٹھا۔ ریکھ دے۔ ریکھ دی لعنت تے، لا کے بندے۔ او توں پا کھدر پا، توں پا ملیشیا پا، لٹھا تیرے جڑدا ہے۔ میں اج پاونا ہی کھدر ہے، بھاویں اتھے مر گیا۔ او کھدر پا۔ میں اج پا کے جاونا۔ او نہ ہووے تے کسے نوں کدوں لاہ دے؟ مینوں لاہ کے دے۔ دور کیا گل تے؟ اوئے آرام نال گل میں۔ آرام نال کر۔ او دکان بند پئی، لکھ لعنت ہے۔ تیرے منہ تے بے وقوف نوں سد۔ سد دا کوئی نمبر شمبر۔ کوئی نمبر شمبر توں سد تے لایا۔ کوئی کپڑے شپڑے۔ میں تینوں آہدا پیا، اے میرے نال ہن اے زیادتی پیا کرے نا۔ زیادتی ہے تے کہہ گل ہے؟ کہہ گل ہے، میں اگے آکھی رکھے نہیں تے ہن تے آہدا پیا، ہن نہیں۔ جا دفع ہو جا۔ جا دفع ہو جا پر۔ میں تینوں آہدا پیا آرام نال۔ مینوں اج اتھے لے کے دے کے۔ او بند دکان تے تینوں کتھوں لے جاواں؟ توں تاں پتہ نہیں، میں لے کے جاونا لگا۔ لٹھا، طبیعت ویکھ۔ طبیعت ویکھ جانا۔ لٹھا۔ او مڑ کدے جاونا، اتھے کھڑا دکان۔ او بوری دے کوئی سوا۔ بوری دا سوا جان، تماشا نہیں ویکھیا۔ میں تینوں اج ہلن ہی نہیں دیونا۔ ہلن، میں تیرا قرضہ دینا۔ ہور نہیں دیونا، چل میں لاہ کے دے۔ او گندلا بن، اگے آن کے، بن چا کے دے۔ او جے اس ویلے دکان بند ہے کہ آ میں تینوں آہدا پیا، میں اج توں لاہ کے جاونے ہن کپڑے۔ اوئے دکان نوں تالا لگا کھلا ہے۔ میں لٹھا لا کے جاونا۔ لٹھے پاون والی طبیعت ویکھ۔ طبیعت، میں تینوں آہدا پیا دکان کھول کے مینوں چا۔ او میرے پیو دی دکان ہے، کھولاں؟ مینوں نہیں پتا تیرے پیو دی ہے یا جیندی ہے، مینوں لٹھا چا کے دے۔ یار، میں تیرے کول ادھار ہی دیونا۔ ادھار نہیں، توں مینوں آکھیا ہویا نہیں؟ آکھیا نہیں، پر دفع کوئی۔ میں تینوں اک واری آہدا کھلوتا، مینوں چا کے دے۔ میں تینوں اک واری آہدا پیا آرام نال۔ پر آ دفع۔ میں تینوں اک واری نہیں آکھیا؟ مینوں چا کے دے۔ اک منٹ کھلو یار، آ گل سنیا، سمجھدار بندے ہو۔ دکان ہے بند کپڑے والی۔ اچھا۔ آہدا مینوں کپڑا لے دے۔ ہن میں ہیٹھوں اڑ تے کپڑے چا دے۔ ہن دس، انہاں سوہنے دی گل۔ او تہاڈی دکان کھلی ہے؟ نہیں۔ کوئی بند ہے؟ کوئی بند۔ تہاڈی دکان؟ بند ہے، بند ہے، ہر بندے دی دکان بند ہے۔ اوئے، توں نہیں پا سکدا، لٹھے پیندے، پتہ نہیں لٹھے۔ میں بھورا کہ تساں بھورے ہو دکان۔ لٹھے پیندی، آہا۔ دکاناں بند کر کے۔ ودی چھاں دی تے ودی وٹے مریندی۔ وٹے مریندی ہے، میں لا کے جا۔ او کیویں جا صاحب، پراں دفع ہو جا۔ پراں دفع، میں تینوں اک واری اگے ہی آکھیا، مینوں لا کے دے۔ اوئے، اینوں میں بڑا وی اس مریض آونا میرے کول۔ کپڑا چوکھا لانے سی۔ کپڑے لینا چوکھا ای تے لینا کیہڑا ای؟ بڑا 0.5 میٹر لینا۔ کی کرنا ای؟ بڑا موبائل دی بوجھی سواونی۔ لے۔ میرے بھراؤ، کیا حال ہے جناب؟ نعیم راکٹ اور کالا کاں، محرم کالا کاں۔ دوویں جناب تہاڈی خدمت حاضر ہاں جناب۔ بھائی جان، اک تہاڈے بھراواں نال ریکویسٹ ہے، جیہڑی تہاڈے نال کرنی ہے۔ تساں بھرا ہو، نعیم راکٹ نال بڑی محبت تے پیار رکھدے ہو۔ اللہ تہانوں خوش رکھے، تندرستی دیوے، صحت دیوے۔ اک میری گزارش ہے کہ اسی دوویں بندے جیہڑے ہیں نا، غریب بندے ہیں، یعنی کہ ایہہ بندہ وی تے میں وی، اسی دوویں غریب بندے ہیں۔ ایہہ میرا ہی سمجھ جتھے ہے، تسی آکھدے ہو نت ہے کہ ایہہ پچھوں۔ ایہہ جیہڑی دکان ہے میرے دوست دی وی ہوئی، ایہہ سمجھ میری اپنی ہوئی، اپنی ہے۔ تے اتھے آ کے بہہ کے تے اسی مڑ انٹرویو ہر شے لوڈ کرینے۔ ایہہ جناب ساڈے بھائی جان نویں کالا کاں، ساڈی اج والی ویڈیو ویکھو، تہانوں پسند آمسی۔ تسی آکھسو واقعی وی ایہہ ویڈیو بنائیندے نے۔ تے بھائی جان، ایہہ سبسکرائب کرنا، بیل آئیکن والا بٹن دباونا، چینل نوں سبسکرائب کرو۔ چلو ساڈے بچیاں دی روزی بن جاسی۔ تہاڈا جناب ایہہ شغل ہوندا ہے، تسی انجوائے لیندے ہو۔ میرا تے شوق ہے نا تہانوں ہسائی رکھنا، اور انشاءاللہ ہسدے رہسو۔ تے ایہہ سبسکرائب کرنا، مہربانی کرنی، اسی دوویں غریب بندے ہاں۔ ساڈے چلو بچیاں دی روزی تہاڈے سبسکرائب کرن نال، تہاڈی ویڈیو ویکھن نال اک غریب دا روزگار چڑھ جاوے، اللہ تہاڈے تے راضی ہوسی۔ تے ہن جناب محرم صاحب، تساں کوئی عوام دسیا کرو۔ ساڈے جیندیاں تساں رو تاں سکدے ہی نہیں نا۔ ہاں۔ تساں جداں ہی ہسنا ہی ہسنا ہی۔ ہاں، تہانوں اسی ہسائی رکھنا تے پریشان تساں نوں ہون دیونا ہی نہیں۔ پریشانی تہاڈی کڈھ دیونی ہے۔ دکاناں تے تساں بہہ کے ساڈی ویڈیو ویکھی رکھنی ہے۔ تے ہسدے رہنا۔ تے ہسدیاں رہنا ہے۔ تے ہر گاہک نال ہی ہسدیاں رہنا ہے۔ کاوڑ نال کسے نال نہیں کرنی۔ انجے جانا بھئی ویڈیو ویکھدے بیٹھے ہاں۔ ہاں، ہن میں نعرہ ماریے۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V HD کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔